ہیلو گائز، السلام علیکم۔ کیا حال ہے؟ امید کرساں ٹھیک ہوسو۔ تے اج دا آپاں جیہڑا ولاگ ہے نا، او شروع کرن لگے آں تے تہانوں وکھان لگے آں کہ اساں اپنے گاؤں دے وچ کچے مکان نیں، مکان لمبن جا رہے آں، انہاں دی تیاری دے وچ آں فل۔ تے تساں ساڈے نال رہنا، فل ولاگ واچ کرنا۔ تے اساں اپنی فراری جوندے پئے آں، یعنی کہ کھوتی ریڑھی، جیہڑی ساڈی اصل وین ہے۔ اس تے اساں پٹھا بڑ ہو گیا، بھوں ہو گیا، کماند ہو گیا، پاندا ہو گیا، اساں ایہدے اتے چائی رکھنے آں۔ اگے ہی اساں اک ارے دا ولاگ پایا ہے۔ تے فراری بالکل بہترین ہے۔ تساں ساڈے نال رہنا، ولاگ فل واچ کرنا۔ اگر ولاگ اچھا لگے، چینل نوں سبسکرائب کر لینا تے ولاگ نوں ضرور شیئر کرنا دوستاں دیر، بھائیاں دیر۔ تے چلو تساں ساڈے نال رہو، اساں فراری جو چکے آں تے ہن تیاری ہے ساڈی بالکل جاون دی کہ اساں ہن چلے آں۔ ہاں، جوپ گئی ہے؟ جوندے پئے آں۔ ہاں۔ بالکل تیار ہے۔ اچھا، چلو ٹھیک ہے، مڑ آپاں ملنے آں، ٹھیک ہے۔ ہاں جی، تے اساں ہن فراری جو تے جا رہے آں، بالکل تیار ہو گئے آں تے ہن سولنگ تے گڈی چڑھن والی آں۔ تے تساں ساڈے نال رہنا، ولاگ فل واچ کرنا۔ تے اساں ہن فراری لے تے جا رہے آں۔ تہانوں وکھا دینے آں فراری اپنی، تساں اگے ویکھی ہوئی تے ہن مزید تہانوں وکھا دینے، ٹھیک ہے۔ تے اپنی فراری ٹری جاندی ہے ماشاءاللہ، بڑی تیز بھجدی ہے، ویکھ لیو۔ تے اک آ فراری اگوں جاندی پئی۔ ہاں؟ کٹنا۔ اونوں اساں کٹنا۔ تے تساں ساڈے نال رہنا۔ تے آ کھول باج وگی۔ ہاں، بس کرے۔ کدے بڑے اللہ دے جان دے، بندے۔ جان دے، فراری نوں جان دے۔ اے اگوں کتا ہی کھلا کٹھا۔ ہن کھول فراری باج وگی ہے۔ دیکھ لا۔ اے یار، سکوٹر ہی ہلکا ہویا ودا۔ تے سائیکل یا کتے دا کام ہے۔ تے آ ہن اساں بالکل ادھا پدھ مکا لیا تے اساں پدھ ساڈی فراری چھکی جاندی ہے انجے۔ تے ساڈے والدین کہندے نے بھائی کدی بھوں چاو، کدی پٹھے وڈھ آؤ۔ تے مڑ جدوں ٹیوشن گھلیندے نے تے مڑ آہدے نے اساں ایں کردے ہونے، تساں فیل ہو جاندے ہو، اینجے تے اینجے۔ تے اے ساڈے کول کم لئی رکھدے۔ ہن دسو اساں کی کریے، ہاں؟ تے باقی پنڈ دا ماحول چیک کر لیو، VIP ماحول ہے۔ اساں جا رہے ہاں بھوں چاون، بھوسا دن وا دن۔ تے اساں ہن توڑی چاون جا رہے ہاں۔ آ گارے مٹی والا بھوں گھتیندا، او چاون جا رہے ہاں۔ تے ساڈی گارے دی فل تیاری ہے، جیہڑے کچے مکان نیں لمبیندے، اوہدی ساڈی فل تیاری ہے تے اساں او لمبنے۔ تے تساں ساڈے نال رہنا، میں تہانوں فل ویڈیو بنا بنا تے وکھائے رکھساں ولاگ۔ تے اساں فراری نوں لے تے جا رہے ہاں تے ہن اتھوں اس موڑ کٹنا، ٹھیک ہے۔ تے ساڈی باقی فراری دسیا کی ہو جائیے، باقی اے کریم پاؤڈر لائی ودے ہاں۔ اج تہانوں کریم پاؤڈر نہیں وکھایا بھائی، اگے وکھایا ہے تے اج مڑ وکھا تے کی کرنا۔ تے اساں ہن جا رہے ہاں، پا چھکی جاندی ہے۔ تے ادھر آ برسن گڈیا پئی ہے، ویکھ لی۔ تے آپاں چک اپڑن والے ہاں تے اپڑ تے مڑ ملنے ہاں، ٹھیک ہے۔ کجھ جا سامان لئی ودے ہاں، او لاونا گھر وچ، آ گوہے ہو گئے نا، پٹھے شٹھے بکریاں دے لئی ودے ہاں۔ او لاونے تے بعد باقی مڑ اگاں سدھا توڑی آل چلیا جاونا۔ توڑی آل تھوڑے جے کباڑا پٹھے وڈھنے، پٹھے وڈھ تے تے باقی نا شاماں پے جاونیاں وچے کھیت دے وچ توڑی چیندیاں وچ سارا کریندیاں کریندیاں نا سوتا ہو جاونا سانوں بالکل نا۔ فراری اجے راہ چ اپڑی ہے، ادھا راہ اجے مکیا، ادھا اجے پیا۔ تے باقی شاماں سانوں پنڈ دے وچ، او کھیت دے وچ پے جانیاں، ٹھیک ہے۔ تے تہانوں ٹائم وکھا دینے آں، سورج وکھا دینے آں۔ اساں اس ٹائم نوں آ جا رہے آں، بالکل لیٹ ہی ہو چکی ہے، تھوڑا جیہا ٹائم رہ گیا، شام دی، مغرب دی اذان آون چوں۔ تے فراری گئی ہوئی آئی کم تے، بھائی پیا دا بھائی، بھائی کیہڑے کم تے گئی آئی فراری؟ اے اگے فراری پٹھے وڈھن گئی ہوئی آئی، لدن گئی ہوئی آئی، وڈھے پئے۔ ہاں، فراری نوں ساہ جا کم ہوندے نے، بھائی کہہ رہی آ بھائی۔ پہلے پٹھے وڈھن گئی ہوئی آئی، اودوں ویہلی ہوئی ہے تے اساں چھکی آئے آں ٹائم نال۔ اساں آکھیا پر کدے ویہلے ہوئی ہے تے تاں ہی سانوں لیٹ ہو گئی ہے تے اللہ خیر رکھے۔ تے اساں جا رہے آں تے آئی اور ودا او ٹپ ای گیا۔ چلو خیر ہے۔ تے دوسرا جا رہے آں، اللہ خیر رکھے۔ تے باقی اپنا گھر آیا کھلا، اتھے سامان لینے آں تے فیر ملنے آں، ٹھیک ہے۔ تے اساں سامان لا تے بالکل فری ہو گئے آں، چک چوں نکل گئے آں اپنے پنڈ چوں۔ باہر باہر آئے ودے آں پکی دے نال نال، پمپ دے نال نال، جیہڑے ساڈے پنڈ دے وچ پمپ نیں، پمپ تے اساں بالکل قریب اپڑے کھلے آں۔ تے ساڈی فراری چون پاس چھک گئی۔ تے اساں ہن جا رہے آں، بالکل دینہہ لہون والا تھوڑا جیہا کھلا۔ تے جا تے اتھوں توڑی لدنی ہے، توڑی لد تے تے فیر آپاں تہانوں ملساں۔ تے آ تہانوں اپنے پنڈ دا اساں پمپ چیک کرا دینے آں، کیویں دا ہے تے کس طرح دا، ٹھیک ہے۔ آ سورج تھوڑا جیہا رہ گیا، باقی آ تھوڑا جیہا شام ہوئی کھلی۔ تے باقی آ پمپ ہے، دکاناں ہن ساریاں۔ ایہہ آ پمپ ہے سارا پٹرول والا تے ڈیزل والا، ٹھیک ہے نا۔ مسجد ہے ساری تے آ سولر سسٹم تے چلائی پین سارا پمپ۔ تے آ منجی والا نظام وی چلائی ودن سارے، ٹھیک ہے نا۔ تے آ ساڈے پنڈ دا پمپ ہے تے اساں پنڈ چ بالکل نکل گئے آں۔ ہن جا رہے آں، سورج تھوڑا جیہا کھلا باقی تے پکی تے چڑھ گئے آں، پکی ہے ساری۔ تے ہن اپڑن ای آلے آں، تھوڑا جیہا پتھ رہ گیا، ٹھیک ہے۔ اے آ اپڑ گئے آں اساں، تھوڑا جیہا مڑنا، پکی توں لاہنا تے ہیٹھاں بالکل دیرہ کھلا، بھینی کھلی ہے، اوہدے اتوں توڑی چاونی ہے اساں تے او چاون جا رہے آں، ٹھیک ہے۔ تے اساں پکی توں بالکل ہیٹھاں لہہ گئے آں۔ آ ساڈی فراری لہہ گئی ہے پکی توں ہیٹھاں۔ تے اتھوں ہن اگوں راہ ای کو نہ ہی، ہن راہ بنینے آں تے مڑ تاں۔ پکی توں اساں لتھے ہی آں تے بالکل اگوں آ پانی دی کسی بڈ تے واندی پئی ہے۔ تہانوں پتہ ہے کہ تھوڑے جیہے پانی توں ڈردیاں ہن گھوڑیاں۔ بھائی لایا او کھانا اگاں، جاؤ چھکا مگروں اللہ دے بندے۔ اے آ ویکھ لیو، ڈر رہی ہے، ٹپ ہی نہیں رہی۔ ٹپا دے، ٹپا دے۔ اے آ ٹپ گئی ہے۔ تے ہن اے شکر ہے ٹپ گئی، ہٹدے تاں کوئی ہور راہ تے جساں تے اس توں تاں ساڈی فراری ٹپ گئی ہے، ٹھیک ہے۔ اے اساں ہن بالکل کھیت دے وچ آ گئے آں، پٹھیاں دے وچ آ گئے آں۔ فراری صاحب ہوری کھلو گئی ہن، ہن گھاہ کھاسن تے فیر اساں لدنا، ٹھیک ہے۔ تے تساں ساڈے نال رہنا، ولاگ فل ویکھنا، ٹھیک ہے۔ تے سورج ای تھوڑا جیہا کھلا، باقی آ فراری صاحب نوں ویکھ لیو۔ فراری توں میں لہہ گیا واں ٹر تے میں جا رہی ہاں۔ اتھوں آ پٹھے، اوہ سابقہ جگہ ساری آ، فراری میرے مگروں ٹری آندی ہے۔ سابقہ جگہ جتھے آپاں اگے ولاگ پایا ہے، اوتھے اج فیر آپاں آ گئے آں، ولاگ پیساں، پٹھے وڈھساں۔ سورج آ میرے مگروں بالکل تھوڑا جیہا کھلا، فراری نوں بھجائی ودن۔ بس کرو یار، اتھاں ہی کھلارنی ہے، تساں کدے لئی جاندے ہو؟ اتھوں آ پٹھے وڈھنے نا، فادر صاحب ہوری ساڈے نال ہن۔ پٹھے جلدی جلدی وڈھی جاسے نا، پچھوں آ گئے ہن فادر صاحب ہوری۔ فراری ہور نوں اتھاں رکا دتا۔ آ بنے تے لا دیو، بھلا چردی ہے تاں۔ اینوں آ گھاہ شاہ پٹیسی، اساں اتنے تے پٹھے وڈھ لیساں۔ تے باقی حالات تے جا وگ جساں۔ پٹھے یار بڑے خراب ہوئے پئے۔ تہانوں اگے وکھایا ہن مینہ اچ ہے نا، تے مینہ اچ خراب ہوئے ہن تے ادن دے اٹھے ہی کہیں نہیں، ہاں۔ چھوئی چھوئی ہوئی پئی۔ ٹھیک بیلیا، راہ بند ہویا پیا یار، کدوں آ اتھوں تہانوں پتہ کسی آ ساری واندی پئی آئی۔ تے آ باقی اساں ادوں پٹھے پہلے آ کے پٹھے وڈھساں، بعد توڑی لیساں۔ توڑی او یار کم ہی خراب ہویا پیا۔ ابو آکھیا ادوں توڑی لد لیو۔ توڑی پہلے لد لینے آں، ادوں اگر کوئی راہ بناونا پوسی، بن گیا تاں۔ تے آ فراری پھس گئی ہے بنے توں یار، کی کیتا ہوئی چا۔ نکل جاندی، نکل جاندی۔ کڈھیس پر اگے آ سورج تھوڑا جیہا کھلا، لہہ گئی ہویا تاں مٹھا یار۔ اے آ ویکھو نا، جمپاں نال رڑی کٹائی جاندے نے ساڈی۔ آ ویکھیں آرام نال۔ اے لا۔ بڑا آرام نال تاں چڑھاویں آ، تینوں پتہ نہیں، ایدوں ولاگ ہی بن جاندا، فون ڈھے پیا۔ یار، سوری۔ ہاں، چلو۔ راستہ بہوں گندا ہے۔ ہاں۔ راستہ ہن پنڈ اچ ایہو جیہا ہی ہوندا۔ اور تیری واسطے تاں اتھے سفاری بہوں کوڑی ہے، بھجدی ہے، مڑ جھلیندی ہے نا۔ ہاں۔ تاں واسطے مڑ جمپ ڈھیر لگدے۔ اچھا، نا، فراری جھلیندی نہیں، تاں جمپ ڈھیر لگدے۔ ہاں۔ تے تیرے واسطے اتھے موٹر وے بنا رکھی ہے بھائی، توں آہنا راستہ خراب ہے ہن۔ اتھوں ایں مڑنا ہے خیال نال، اتوں دا موڑ کٹے، مڑ شتالے دے وچ ٹائر لاویں چا۔ ہاں کھلو، آ ویکھو نا، ڈرائیور رکھیا ہویا ہے گندوڑ جیا۔ کہیں کھاتے دا ہی کوئی نہیں، آ ویکھے نا۔ آ ویکھ، ہن کیڑا بھنوایا سو شودی نوں۔ فراری ساری اوکھ دیندے نے اتھے کہ الے اڑ بے گت رکھے نے او داڑ۔ آ بڑا آرام نال آ پملا ڈھے گیا۔ آ فراری کھلاری ہے تے ایتھوں اساں بہوں یعنی کہ توڑی چا رہے ہاں، توڑی بھائی ہوری گھت رہے ہن کہی نال۔ اندر توڑی پئی ہے، اے آ ویکھو نا، توڑی گھت رہے ہن۔ اے گندا توڑی ہے، یعنی کہ خراب، جانوراں دے خوراک دے لائق دا کوئی نہیں۔ اساں ایہہ گھر اچ استعمال کرنے آں، ایہو جیہا بھوسا، یعنی کہ توڑی ہاں۔ تے بھائی ہوری کہی نال پاون لگے ہن۔ تے باقی ولاگ اچھا لگے تے شیئر ضرور کر دیونا، کیونکہ ہن سورج ہی غروب ہو گیا، ولاگ دی چس نہیں رہنی۔ تے باقی دوآ ولاگ اچھا لگے تاں چینل نوں سبسکرائب کر لینا، ولاگ شیئر کر دیونا، اوکے۔ تے انشاءاللہ تعالیٰ اگلے ولاگ ملساں، ٹھیک ہے۔ یا ہن میں پاون لگا بہوں۔ اگے بیلی تے پا لئی۔ ہن آ میں پاون لگا، کہی تے پئی آیا۔ تھوڑا جیہا اندر آ جا نا، اندر پھر دکھا یار بندیاں نوں۔ کیویں طرح اتھے آ پنڈ دی ماحول چیک کر لیا، اتھے کم کر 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 تے اساں اونج تھک جانے آں یار۔ باقی تساں ساڈی سپورٹ نہیں کردے، ادوں کاوڑ چڑھدی ہے، ادوں کم کر کر تے چڑھدی ہے۔ یار کو ساڈی محنت نوں ویکھیا کرو، ہیں؟ محنت ساڈی چیک کر لیو کہ سارا دن وگ وگ تگ لگی رہندی ہے۔ سکولوں صبح صبح اٹھنے آں، لوگ واک تے جاندے نے، اساں واک ہی نہیں سے کردے۔ اساں سدھا بہنی تے ڈیرے تے چلے جانے آں، ڈیرے توں سدھا سکول چلے جانے آں۔ کوئی کچا کڑوا گراں لیا، یعنی کہ روٹی کھادی تے روٹی کھاندے ہی بستہ چھکیا تے چا سکول۔ سکولوں آیا، مڑ کم ڈھیر بنے پئے ہوندے۔ اے واحد کم اے ہے کہ جتنا کر لیو نا، صبح مڈھ ہی کرنا ہی۔ اے پنڈ دا اے کم ہی نے، جتنا کرو مکدا نہیں، بھاویں ساری رات کرو، بھاویں سارا دن کرو۔ ویکھ لیو ساڈی محنت۔ آ گرمی آئی اگے، گرمیاں چ اتنا سا کم کر دیا۔ ہن تاں بھئی سردی آ رہی ہے نا، سردی ہے تاں بھئی ہونا کم، کیونکہ پاندا چائی آؤ، کترو چا، شتالا وڈھو، برسین، اورا پرا سہ جیا رولو ہو جاونا۔ تے آ سیالے دے تاں کم ہوونے کے نے، مکنے کے نے مڈھوں۔ کو اونہالے ریسٹ کریندی آ۔ سیالے مڈھوں دے ہوونے چھوٹے۔ تے آپاں دی ہو جاونا کم سارا۔ تے باقی کوئی نہیں، اللہ خیر رکھے۔ محنت دا پھل اللہ دے دیندا، انشاءاللہ تعالیٰ دے دیسی۔ باقی گھابرنا نہیں، ولاگ میں ڈیلی دا پائی رکھساں۔ تساں میری سپورٹ یار کرو فل، جویں ہوندی ہے۔ تے میں تہانوں پنڈ دا ولاگ بنا بنا کے وکھائی رکھساں، ٹھیک ہے؟ تے آپاں ملساں ہن۔ اے آ بھائی ہوری بہوں لے تے جا رہے نے، میں ادوں جاونا پٹھے۔ آ بھائی ہوری جا رہے نے بہوں لے تے، ٹھیک ہے نا؟ تے آ بہوں شاہ تے جا رہے نے، میں ادوں جا رہی ہاں، ٹھیک ہے؟